دیتا ہوں نعت رسول مقبول کے لیے محمد نعیم کو اسٹیج پر آئے نعت رسول مقبول سے ہمارے دلوں کو منور فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ بابا سے بلند پڑھو چاہو پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ حبیب اللہ دو ربائیاں تھی دو شیر نادی بر جازہ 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 کسے چمیا یار گلاب تاہیں کسے چمیا یار گلاب تاہیں کسے جا کے کلی نوں چمیا اے کسے چمیا یار دی چوکھٹ نوں کسے جا کے کلی نوں چمیا اے کسے چمیا یار دی چوکھٹ نوں کسے جا کے کلی نو چمیا اے کسے چمیا حاتم غوث تائے کسے پیر علی نو چمیا اے صدقے جو جبریل دے بختا تو جائیں حضور دی تلی نو چمیا اے جنو سمجھ آئی وہی آکے سبحان اللہ صدقے جاواں جبریل دے وقتا تو جائیں حضور دی تلی نو چمیا اے جس بات وچ بات نی سہنے دی جس بات وچ بات نی سہنے دی اس بات دے پلے کیے جس رات وچ ذکر نی سہنے دا اوئے اس رات دے پلے کیے جس رات چ ذکر نی سہنے دا اس رات دے پلے کیے سرکار دی حاکم پیر بنا ہر ذات دے پلے کیے کہے نات چی علی جیا نہ ہو دے اوئے کائنات دے پلے کیے کائنات چ علی جیا نہ ہووے کائنات دے پلے کیے پڑھو صلی اللہ ہووے علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اچھا کو سبحان اللہ ہاں ہوا جام میرے دعا
ओ मंगदा दुआ बैठा मैनू दुनिया मर दिए मैनू नीमान कर दिए बचा ओ नानवे किलो के नवासे दी सखावत नो तुसी अकबर बारक अल्लाह माशाल्लाह। ये थे मोहम्मद नईम जनाते रसूल मकबूल से।